أيها المبعوث فينا، أيها المبعوث فينا، جئت بالأمر المطاع يا رسول الله. طلع البدر علينا من سنية الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي يا رسول الله. أيها المبعوث، سبحان الله، كأني أتم أقرأ بسم الله. أيها المبعوث فينا، جئت بالأمر المطاع يا رسول الله. جيو پہ سنیے حضور دے نال، جيو پہ سبحان اللہ. راتی جاگے شیخ سڈاوی، بسم اللہ بسم اللہ. اور راتی جاگے شیخ سڈا، اور راتی جاگل کتے تینتی اتے، دکھی سکھی روٹی کھا کے جا اروڑیاں ستے تینتی اتے. او مالک دا درمول نا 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 چھڑ دے، پیدے سو سو جتے تیتھی اٹھے، اٹھ بلیا یار منا لے لیتے بازی لے گئے کتے. یو پہ کہہ چڑو سبحان اللہ سبحان اللہ. ایوہ المبعوث، آج سب جی اتے آجاؤ دے بسم اللہ. ہوں تھی پیسے تو دے دیتے ہیں، جب پہلے بلانا تو مقصد ہو جاتا تو مدینے دے مہمان پہ جا. بسم اللہ. ایھا المبعوث فینا، جئت بالامر المطاع یا رسول اللہ. آخری ویلے او میری اکھیاں یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، تیرا تے کچھ نہیں جانا وے سجنا، جے پا جاوی ایک پھیرا، جے سونا تو آ جاوے پردہ رہ جائے میرا، سوکا نکلے ساز و ہری جے ویکھ لواں مکھ تیرا، سوکا نکلے ظہوری ویکھ لواں مکھ تیرا، لگیاں توڑنی بئی جاندا لجپال نبی. منگن دا ویلا، بابے نے آکھیا پہلے پنجابی سناؤ، میں پنجابی دے پھر سراکی، پھر سلام تے پھر دعا. میرے نال پڑھ لو، لگیاں توڑنی بئی جاندا لجپال نبی. بسم اللہ. لگیاں توڑنی بئی، مزہ نہیں آ رہا، تسی میرے نال نہیں پڑھ دے. منگن دا ویلا، حضرات میرے دیاں گناہگار جنت وچ وڑ گئے، اگے بیٹھے ہی نیک لوگاں دی جماعت. میں کہا تو کیویں جنت وچ وڑ گئے؟ آئے ہائے، سمجھو یار سمجھو، گناہگار وڑ گیا جنت وچ، جڑے داخل ہو گئے تے کوئی نیک لوگ بیٹھے. تُسے کیویں آ گئے ہو جنت وچ؟ وے آخیا مولی جی ناراض نہ ہو، سامنے بیٹھا ہی لگیاں توڑ نبی، لگیاں توڑنی بئی جاندا لجپال نبی، مندیاں نو گل نال لئی جاندا لجپال نبی، سنیاں نو گل نال لئی. جیو جیو
شان اللہ سن لا کے سال مدینے دی حاضری کر اللہ نے انہوں دتی شان اے فاروق میری صاحب کہ شانہ دتی اللہ نے انہوں کیڈیا سنیا شانہ نے ربیع الشریف آ گیا نا حضور فرمایا میں اپنے دادے ابراہیم علیہ السلام دی دعا سنو ربنا وجعل مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم کہ بس کراں او دے پاک پسینے دی مہک وچوں میرے آقا دے پاک پسینے دی مہک وچوں تم جہاناں دا گلستان بڑھیا او دی پیروی بعد جہاں لندے نہ کوئی بندہ صاحب ایمان بڑھیا او دا حکم ہویا تے ہر پتل صاحب زبان بڑھیا سونا سر یہ حدیث بڑھ گئی قرآن بڑھ گئی